نے عذاب بنائے نے۔ اللہ دا قرآن فرماندا ہے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ رب فرماندا ہے میرے محبوبہ اے غیب دیاں خبراں دین والے نبی صلی اللہ علیہ وسلم، اساں تانوں شاہد بنایا، ومبشراں خوشخبریاں دین والا بنا کے بھیجیا، شاہد بنا کے بھیجیا، خوشخبریاں دین والا بنا کے بھیجیا، ومبشراں ونذیرا، اور محبوبہ تینوں ڈر سنان والا بنا کے بھیجیا، وداعیا الی اللہ، اللہ دی طرف بلان والا بنا کے بھیجیا، بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا، اور محبوبہ تینوں اساں چمکدا ہویا آفتاب بنا کے بھیجیا۔ اس آیا قرآنیہ دے اندر ذرا ایک جملے تے غور کرنا ہے۔ رب نے فرمایا سونیا تینوں ڈر سنان والا کہ اپنی امت نو جہنم ویکھ کے دس مدینے دے الاڑیا کہ میں معراج دی رات ہے کچھ تکیا ہے میرے غلاموں، جہنم تو بچنا جے تے اطیع اللہ و اطیع الرسول تے عمل کرنا پائے گا۔ جہنم تو بچنا ہے، اللہ تے اللہ دے رسول دی اطاعت اور ہر او کم کرنا پائے گا جڑا اللہ تے اللہ دے رسول نے فرما دیتا، اور ہر اس کم تو بچنا پائے گا جدے تے جہنم جڑے کرم دے نال اللہ رسول دی ناراضگی دا اظہار ہوندا ہے۔ تو عزیزان گرامی میں عرض کر رہا جناب حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ معراج شریف دا واقعہ بیان کردیا ہویا فرماندے نے کہ رسول اللہ علیہ السلام نے فرمایا کہ میری نگاہ جہنم وچ پئی، معراج دے سفر تے آقا جا رہے ہیں، نگاہ نبوت جہنم دے اندر، اے مازاغ دے کاجل والیا تساں کی ویکھے آوے؟ حبیب خدا امام الانبیاء نے فرمایا میں ایک جماعت نو ویکھیا جڑی مردار کھا رہی ہے، مردار حرام کھا رہی ہے۔ یا سیدی یا رسول اللہ سونا، پھر فرمایا میں جبریل نو فرمایا اے مازاغ دے کاجل والیا ودوہا دے چہرے والیا کی ویکھیا؟ فرمایا کہ جماعت ویکھی جڑی مردار کھا رہی ہے، مردار کھا رہی ہے، حلال نو پسند نہیں کر دے، جہنم دے وچ مردار مردے جانور جڑے انہاں دا گوشت کھا رہی ہے۔ امام الانبیاء کریم آقا علیہ السلام فرماؤ دے نے میں جبریل نو فرمایا جبریل جاننا ہے کون لوگ نے؟ عرض کیتی مدینے دیا تاجدارا، اے ودوہا دے چہرے والیا، رب دے یار، ختم نبوت دیا تاجدارا، سونیا او لوگ نے جڑے دنیا تے رہ کے تیری امت دے وچ سن، دنیا تے رہ کے جنہ غیبت نو نہیں چھڑیا، چگلیاں کر دے رہے، غیبتاں کر دے رہے، اے مدینے دیا لاڑیا اج اللہ انہاں نو سزا پیا دیندا ہے، اج رب انہاں نو جہنم دے وچ سزاواں دے رہا وے، یعنی حلال چیزاں انہاں دنیا تے رہ کے بھی نہیں کھائیاں، کیونکہ قرآن رب دا کہندا ہے، اللہ دا فرمان ہے جڑا مسلمان دی غیبت کردا ہے، چغلی کردا ہے، امام الانبیاء علیہ السلام دے دلے نور تے نازل ہون والا قرآن بیان پیا کردا ہے، وہ اپنے مردہ پائی دا گوشت کھاندا ہے۔ اللہ کریم نے جہنم دے وچ وی انہاں واسطے حلال نہیں بلکہ مردار رکھ چھڑیا ہے۔ اللہ اکبر، حلال نہیں بلکہ حرام ہونا واسطے، کنہ واسطے؟ جنہ دنیا تے حرام کھایا، یعنی غیبت کیتی، چغلی کیتی، گلے آزاری کیتی۔ اج ویکھو اس گئے گزرے دور دے اندر اے باکثرت چیز پائی جاندی ہے، تے تاں ہی کہنے ہیں دلا غافل نہ ہو یا کہ دم یہ دنیا چھوڑ جانا
ایک آواز دے نال سارے محبت نال مل کے پڑھ لو دلاغا افل نہ ہو یا کہ دم یہ دنیا چھوڑ کلو نفس ذائقۃ الموت ایک دن موت آ کے رہنی ہے سارے مل کے باواز بلند پڑھ لو تاکہ کرامن کاتبین لکھ لین اے بندہ ہے جڑا موت دے فکر ذکر وچ بولے دلا غافل نہ ہو یا کہ دم یہ دنیا چھوڑ جانا ہے چھوڑ جانا ہے دلا غافل نہ ہو یک دم یہ دنیا ہے بغیچے چھوڑ کر خالی زمین اندر سمانا ہے بغیچے چھوڑ کر خالی زمین دلا غافل نہ ہو یک دم یہ دنیا چھڑنی پہنی ہے مل کے محبت نہ کیوں دلا غافل نہ ہو یک دم یہ دنیا چھوڑ جانا ہے چھوڑ یہ دنیا چھوڑ جانا ہے دلا غافل نہ ہو یک دم یہ دنیا ہے بغیچے چھوڑ کر خالی زمین اندر اجڑ گیا وہ باغ جس کے ہزاروں مالی تھے جب چلے سکندر دنیا سے تو دونوں ہاتھ خالی تھے بغیچے چھوڑ کر خالی زمین اندر امام الانبیاء نے فرمایا میری نظر جہنم وچ گئی میں کی ویکھیا ایک قوم مردار کھا رہی ہے جبریل عرض کردے نے سونیا اے تواڈی امت دے او بد نصیب لوگ نے جڑے دنیا تے چگلیاں کردے سن اللہ اکبر جڑے دنیا تے بولو جڑے دنیا تے معراج دی رات حضور نے جہنم بیک کے دسیا میرے غلاموں چگلی نہ کریا جے وگرنہ جہنم اللہ نے عذاب تیار رکھیا ایسا عذاب اللہ کریم نے تیار رکھیا آؤ عزیزان گرامی میں عرض کراں امام الانبیاء علیہ السلام آپ فرماتے نے میں اگے چلدیاں کی ویکھیا ایک سرخ رنگ دا بندہ جہنم دے وچ جدا رنگ سرخ ہے تے اکھاں نیلیاں نے رنگ سرخ تے اکھاں بولو ذرا رنگ سرخ تے اکھاں جہنم دے وچ امام الانبیاء علیہ السلام فرماندے نے میری نگاہ پئی ایو جہا بندہ ویکھیا جدیاں اکھاں نیلیاں رنگ سرخ اللہ اکبر تے امام الانبیاء علیہ السلام فرماندے نے ایسا ہو دیتے عذاب مسلط ہے میں پوچھیا جبریل کون ہے جبریل عرض کر دینے سونیا اے او بندہ بد نصیب ہے جن نے حضرت صالح علیہ السلام دی اونٹنی دیاں کونچاں کٹیاں سن اے او بد نصیب بندہ
جن نے جہنم دے وچ ایسی سزا سرخ رنگ اکھاں سخت نیلیاں تے اودے تے عذاب پیا برسے. آقا علیہ الصلوۃ والسلام آپ نے تکیا تے جبریل امین عرض کردے نے سونے اینو ایس وجہ نال عذاب پیا ہوندا ہے. آقا علیہ الصلوۃ والسلام نے ویکھیا کچھ لوگ ایسے کہ جنہ دی کیڑیاں جڑے قد نے چیونٹیاں طرح قد چھوٹے چھوٹے قداں والے. حبیب خدا امام الانبیاء علیہ السلام نے فرمایا جبریل یا سیدی یا رسول اللہ سونے یہ کون لوگ نے؟ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم ہوئے. فرمایا اے جڑی جماعت چھوٹے چھوٹے قد نے اے کون نے؟ جناب جبریل امین امام الانبیاء کریم آقا علیہ السلام دی بارگاہ عرض کر دینے اے مدینے دیا تاجدارا ودوہا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے سونیا تیرا کلمہ پڑھن والے نے مگر مدینے دیا لاڑیا انہاں کولوں دنیا تے رہ کے ایک بڑی وڈی خطا تے بڑی وڈی غلطی ہوئی ہے. سونیا جدو زمین تے ٹر دے سن مدینے دیا تاجدارا اے تکبر دے نال چل دے سن آکڑ کے چل دے سن آکڑ تے مغروری یہ نادا شیوا بن گیا سی. اس واسطے اللہ وحدہ لا شریک نے اج انہاں دی آکڑ تے مغروری اس مقام تے ختم کر دیتی ہے. انج ختم کیتی ہے سارے معاشر دے میدان دے اندر لوگاں دے قد تے پورے نے مگر اس گروہ دا قد کیوں تھلے اے کیوں چونٹیاں دی طرح نہیں؟ اس واسطے انہاں دنیا تے تکبر دی چادر اوڑی ہے. حالانکہ تکبر صرف اللہ دی شان دے لائق ہے. بولو کی دی شان دے لائق ہے. تکبر صرف اس رب دی شان دے لائق ہے. امام الانبیاء علیہ السلام فرما دے نے میری نگاہ جہنم دے اندر پئی میں جدوں ویکھیا ایک قوم ہو جی ویکھی جنہ دے پیٹ بڑے بڑے نے بڑے بڑے مکانہ دی طرح پیٹ نے مگر صاف شیشے دی طرح انہاں وچوں نظر پہ آوندا وے. انہاں وچ کی ایک پتھراں دی طرح نے یعنی کہ پتھر جڑے انہاں دے پیٹ وچوں نظر آ رہے نے مکانہ دی طرح بڑے بڑے انہاں دے پیٹ نے اٹھن دا جناب والا ارادہ کر دے نے. امام الانبیاء علیہ السلام نے فرمایا اٹھیا نہیں جاندا ہو کے پر کے آہ دے نے یا اللہ قیامت نو قائم نہ کری اللہ قیامت نو قائم نہ کری اللہ قربان جاواں. امام الانبیاء کریم علیہ السلام دے غلاموں اسے واسطے کسے کہن والے کہن والا کہندا اے دنیا مسافر خانہ اے دنیا مسافر پڑھ لو ذرا اے دنیا مسافر اے لکھن والے لکھ لینا جن نے پڑھیا او دا بھی لکھیا جانا جن نے نہ بولیا او دا بھی لکھیا جانا. دنیا مسافر اے دنیا مسافر اے دنیا مسافر خانہ اے دنیا مسافر خانہ اے واری واری سب نے جانا اے واری واری کسے پکا نہ ڈیرا لونا ہے پڑھیے لائی او لا الہ الا او لا الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. آقا کی فرمایا کہ میں ویکھیا ایک قوم اے ہو جی جنہ دے قد چیونٹیاں دی طرح نے کیڑیاں نالوں چھوٹے چھوٹے قد نے. جبریل کون نے آکھیا سونیا اے او لوگ نے جڑے دنیا تے رہ کے تکبر دی چادر اوڑے سن تکبر نال چل دے سن کہندے سن ساڈے ورگا ہے کو نہیں میں چودھری ہاں میں رانا ہاں میں سیٹھ ہاں میں جناب
سردار ہاں میں فلاں ہاں، لیکن یاد رکھو ساریاں سرداریاں تے ساریاں وڈیائیاں اس مالک واسطے کدے واسطے نے؟ بولو بولو، اس رب العالمین واسطے۔ یا سردار اعظم خدا ہے یا سردار اعظم عطا خدا دے نال میرا مصطفیٰ ہے۔ اسی سب گناہ گار ہاں، اپنے گناہاں ول ویکھ کے رویا کرو۔ آنسو ایک حدیث شریف وچ یہ بھی ملتا ہے کہ جدہ ندامت گناہاں ول ویکھ کے اپنی شرم آ جائے نا گناہاں ول ویکھ کے، تے ایک مکھی دے سر جنہ آنسو بندہ کلا بہ کے اپنے گناہاں نو ویکھ کے رب دی یاد وچ بہا لوے، اللہ کرم فرما کے گناہ معاف کر دیندا ہے۔ موت تک دروازہ کھلا ہے توبہ دا، کوئی کرے تے صحیح، ہم تو مائل با کرم ہے کوئی سائل ہی نہیں، راہ دکھلائیں کسے کوئی راہ منزل ہی نہیں۔ جب میں کہتا ہوں اللہ میرا حال دیکھ، آواز آتی ہے بندے اپنا نامہ اعمال دیکھ۔ اوے اپنا نامہ اعمال دا رجسٹر تے تو سیاہ کر لیا میریاں نافرمانیاں نال، میرے رسول دیاں نافرمانیاں کر کر کے، گناہ صبح شام، صبح تو لے کے شام تک، شام تو لے کے رات تک، رات تو لے کے صبح تک گناہاں دے سمندر چ ڈبکیاں لاندا نظر آنا ہے، تو پھر تو میرے تے امید رکھے۔ امید اکے صورت وچ ہو سکتی ہے جے گناہ کر کے میری بارگاہ چو سچی توبہ کر لوے نا، پھر تیرے جہا بندہ کوئی نہیں، میرے جہا رب کوئی نہیں۔ اللہ دی رحمت پکار دی کہ میرے جی عطا کسے نہیں کرنی۔ اسی تے مدینے دے تاجدار امام الانبیاء دی رحمت تے مان رکھنے ہاں، کیوں رب نے اپنے حبیب نو رحمت للعالمین بنا کے کلے آوے۔ یا اللہ جو جرم ہوئے نے، جو خطاواں ہوئیاں نے، جو کچھ بھی ہے وے، ساڈا ایمان تے عقیدہ کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، کرم بن کے سونا ایک کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، کسے دا وی دل مسکرایا نہ ہوندا، کسے دا اے گناہاں دی سانو توپ ساڑ دیندی، اے گناہاں دی مینوں اے توپ ساڑ دیندی، جے آقا دی رحمت دا سایہ نہ ہوندا، جے آقا جے آقا دی رحمت دا صدقے جاواں مدینے دیا تاجدارا تیریاں لج پالیاں سونیا، اے گناہ گاراں دے عیب تے پردے تساں کجنے نے، ساڈے کول کوئی کمال نہیں، خدا دی عزت دی قسم ساڈا کوئی حال نہیں اس دنیا کائنات تے جس طرح دی زندگی اسی گزار رہے ہاں۔ ہر بندے نو علم ہے، ہر بندے نو پتہ ہے ایک ہاتھ دوجے ہاتھ نو کھا رہا ہے، ایک بھائی دوجے بھائی دا دشمن بن گیا وے۔ معاشرے دی زندگی کیسی اسی جی رہے ہیں پیارے بھائیو، اصلاح دی ضرورت ہے، ہر بندہ اپنی اصلاح کرے۔ میں عرض کر رہا ہوں تکبرانہ چال چلن والے دا کریم آقا علیہ السلام نے فرمایا کی حال ہے جہنم دے وچ۔ امام الانبیاء علیہ السلام فرمایا مکانہ دی طرح پیٹ نے تے وچوں صاف نظر آ رہا ہے، شیشے دی طرح صاف نظر ہے، تے کہندے نے یا اللہ قیامت نہ لے آویں، زبان نہ تے جا رہی ہے مولا قیامت برپا نہ کری،
قیامت دے عذاب تو ڈر لگدا ہے قیامت نہ آوے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا جہنم دے وچ ایسے لوگاں نوں ویکھیا جنہاں دے پیٹ تے مکاناں دی طرح نے، شیشے دی طرح سب کچھ نظر پہ آوندا وے، اٹھن دی کوشش کردے نے، اٹھدے نے ڈگ جاندے نے، اٹھدے نے ڈگ جاندے نے، اے عذاب انہاں تے مسلط اللہ دی طرفوں۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے جبریل جاننا ہے کون لوگ نے؟ عرض کیتی سونیا اے تیری امت دے او لوگ نے، او بد نصیب نے جنہ دنیا تے اپنا پیسہ سود وچ لگایا ہے، سودی کاروبار کر دے رہے نے، سود دے اندر اپنا روپیہ پیسہ لایا وے، مسلمان دی مجبوری تو نجائز فائدہ اٹھایا وے، پیسہ دیندے سن، آندے سن بندہ غریب بندہ آیا میرا بچہ بیمار ہو گیا وے، اے مینوں ضرورت ہے میری ضرورت پوری کر، چاہیدہ سی مسلمان دی مدد کر دو، چاہیدہ سی مسلمان واسطے مددگیر بن دو، مگر کی کیتا ہے لے 5000 لے جاؤ، اے دے نال میں 5000 اور لینا ہی۔ اس غریب نے اپنا بچہ بچاؤن دی خاطر او دی دوائی دارو کراؤن دی خاطر سود چک لیا، سود واپس کیتا، آپ بھی گناہگار ہویا، آن والے نو بھی گناہگار کیتا۔ یا سیدی یا رسول اللہ اے او لوگ بد نصیب نے جنہاں نے دنیا تے سود تے کاروبار کیتا ہے، اج رب العالمین نے سود خورانو جہنم دی اندر سزاواں عطا کیتیاں نے، انہاں تے سزاواں مقدر بن گئیاں نے۔ آؤ مسلمان بھائیو، امام الانبیاء علیہ السلام حبیب خدا امام الانبیاء علیہ السلام نے فرمایا پھر میرا ایک ایہو جی قوم دے کولو سرکار فرماندے نے انج دی قوم نو میری نگاہ نے تکیا، میری نظر چل دی ایہو جی قوم تے آ پہنچی، ایہو جی جماعت تے آ پہنچی جنہ دے ہونٹ جڑے نے ہونٹ اس طریقے دے نال نے، اللہ اللہ قربان جاواں بڑے بڑے ہونٹ نے جنہ دے اونٹاں دی طرح ہونٹ نے، انہاں دے منہ نو کھولیا جاندا ہے، وچ پتھر رکھے جاندے نے، پتھر نگلدے جا رہے نے، پتھر حلق دے وچوں نگلدے جا رہے نے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے جبریل اے تینوں پتہ ہے کہ کون لوگ نے جاننا ہے؟ عرض کیتی سونیا مذاق دے کاجل والیا اے او لوگ نے جڑے یتیماں دا مال کھا جاندے سن۔ اے کون لوگ نے جڑے بولو جڑے اللہ نہ کرے کسی دی موت آ جاوے نا تے سکا پرا اٹھ کے ویندا ہے، اے نہیں ویندا بھتیجے نے، سکا پرا اٹھ کے انہاں دی زمین تے قبضہ کرن دی کوشش کردا ہے۔ کیا اے معاشرے وچ انج نہیں ہو رہا؟ بولو تے صحیح، انج ہو رہا نا؟ اپنی بیوہ بھابی نو تکے دے کے گھروں کڈیا جاندا ہے، او جگہ واسطے جڑی زمین کہندی ہے نہ میں تیریاں تسی دوویں ہی میرے ہو، تسی دونوں ہی میرے ہو۔ اوے کوئی اج ٹریا کوئی کل ٹریا، کوئی اج ٹریا کوئی کل ٹریا، اس جگ دی ریت پرانی ہے، کوئی اج ٹریا کوئی کل ٹریا، اس جگ دی ریت پرانی ہے، پھڑ دامن تو نے کو کاراں دا، پھڑ دامن انہاں نیکو کاراں دا، تیری 2 دن دی زندگانی ہے۔ آقا علیہ السلام فرماتے نے میں جہنم دے وچ ویکھیا شب معراج کہ انہاں لوکاں دا کی اشر ہو رہا ہے، پتھر کھا رہے نے، ایڈا تکڑا اللہ نے عذاب انہاں تے مسلط فرمایا ہے۔ تے فرمایا جبریل عرض کردے نے سونے تہاڈی امت دے او بد نصیب نے جڑے یتیماں دا حق کھا جاندے سن۔ آؤ اے دے نال ایک حدیث سماعت کرو۔ رسول عربی علیہ السلام نے فرمایا جڑے گھر یتیم ہوئے، جڑے گھر بولو ذرا، جڑے گھر یتیم ہوئے
ہووے ہی نا، یتیم ہووے تے اودی قدر ہووے، اودی عزت ہووے، اودی دیکھ بھال ہووے، اودے نال پیار کیتا جاوے۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ گھر اللہ نو کعبے نالوں بھی پیارا لگدا ہے، وہ گھر رب نو کعبۃ اللہ نالوں بھی پیارا لگدا ہے، جڑے گھر یتیم ہووے تے اودی قدر ہووے، عزت ہووے۔ اج اس معاشرے نے امیری تے غریبی وچ خون سفید کر دیتے نے۔ ایک بھرا کول جائیداد ہے دوجے کول نہیں، تے وہ آندا ہے مینوں بھرا نہ آکھیں، لوگ کی کہن گے، معاشرہ کی آکھے گا کہ تیرا او تینوں اپنا بھائی آخدا پیا جہدے کول ہے ہی ککھ نہیں، جہدے کول گھر نہیں، جہدے کول گڈی نہیں، جہدے کول بیٹھن واسطے جگہ نہیں، جہدے کول سایہ نہیں سر چھپان واسطے۔ اللہ اکبر۔ آؤ مرنا ایک دن، دنیا نو چھڈ کے جانا ہے، دنیا نو چھڈ کے جانا ہے۔ کہندی قبر غافلا وے دنیا گڑی دی گڑی، کہندی قبر غافلا وے دنیا گڑی دی گڑی، ضائع عمر نہ گواویں موت سر تے کھڑی، ضائع سارے مل کے پڑھ لو، ضائع عمر نہ گواویں موت نام مومن سداویں رج رشوتاں تو کھاویں، امت نبی دی صداویں شرم آوے نہ ذری، کہندی قبر غافلا وے دنیا۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا میری نگاہ جہنم دے وچ پئی تے میں کی ویکھیا؟ عورتاں با کثرت نے۔ سرکار نے فرمایا جہنم دے وچ عورتاں با کثرت نے، مرداں نالوں زیادہ عورتاں دی تعداد ہے۔ رسول اللہ علیہ السلام نے فرمایا میں ویکھیا جہنم دے وچ عورتاں سر دے بل لٹکیاں نے، عذاب ہو رہا ہے، چھاتی دے بل لٹکیاں نے، عذاب ہو رہا ہے۔ سونے آئے کون نے؟ سرکار نے فرمایا جبریل جاننا ہے کون نے؟ سونے تیری امت دیاں بد نصیب عورتاں نے جیڑیاں حلال چھڑ کے حرام کاری دے وچ جاندیاں سن، حلال نو چھڑ دیاں سن تے حرام دے ول توجہ کر دیاں سن۔ اے مدینے دے تاجدار امام الانبیاء نے سب کچھ ملاحظہ فرمایا ہے، ویکھیا ہے۔ تے جبریل امین عرض کردے نے سونیا اے او نے بد نصیب جڑیاں اپنیاں اولاداں نو قتل کر دیندیاں رہیاں، حرام کاری وچ جا کے اپنی اولاد نو قتل کر دین والی۔ رسول اللہ علیہ السلام نے فرمایا جہنم دے وچ اللہ ذلیل کرے گا، ذلت تے رسوائی اس عورت دا مقدر ہوئے گا۔ امام الانبیاء علیہ السلام دے غلاموں سرکار فرماتے نے میں کی ویکھیا؟ میری نگاہ جہنم دے وچ حضور فرماتے نے میں ویکھیا ایک ایسی جگہ آئی کہ گوشت بڑا اعلیٰ قسم دا، خوشبودار اعلیٰ قسم دا گوشت، انہوں چھڈ کے نا سڑیا اور مردار قسم دا گوشت جڑا ہے او کھایا جا رہا وے۔ میں پوچھیا جبریل جاننا ہے کون نے؟ آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وہ لوگ نے جڑے اپنے مسلمان بھائیاں چ عیب نکال دے سن، تانے دین دے سن، غیبت کر دے سن، عیب جوئی کر دے سن۔ یہ وہ لوگ نے۔ کیا آج اس معاشرے چ یہ چیز ہے کہ نہیں؟ غور کریے سے اپنے اوپر، غور کریے اپنے اوپر۔ میاں صاحب فرماتے نے ہڈیاں کمبن تے گوڈے کھڑی کن تے اڑ گیا اوے لک تے ایرا، ہڈیاں کمبن اتے گوڈے کھڑی کن تے اڑ گیا لک تے تیرا، اجے بھی بدیوں
چوں باز نہ آیو او جیو مرد دلیرا قبر وچ لتاں چلیاں گئیاں نے اجے بھی گناہاں تو باز نہیں اجے بھی بندہ آندا نہیں کو 4 سال ہے کٹ جاؤں گے کونی توبہ کی پتہ ہے میرے پیارے بھائیوں رات سمیے تے سویر ہوے نہ ہوے اس مالک نو پتہ ہے اس واسطے جڑی رات آندی ہے نا اپنے گناہاں تو توبہ کر کے سویا کر معافی منگ کے اللہ دے حضور سویا کر نہ جانے کدرے آخری رات نہ ہوے کدرے آخری رات او آساں تے امیداں پلے بن کے نہ لے کے پھریا کر کہ پتہ نہیں میری جناب وہ کونی جی آ بابا 80 سالاں دا میں بھی 80 سال دا ہو کے جاواں گا نہیں یہ مالک نو پتہ ہے کل نفس ذائقۃ الموت موت بندے تے سر تے مٹلا رہی ہے اللہ اکبر امام الانبیاء علیہ السلام فرماندے نے میری نگاہ جہنم دے اندر آؤ عزیزان گرامی بڑی عظیم بات عرض کرن لگا ہوں امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا میری نگاہ چلدی چلدی جہنم دے اندر ہے آقا کریم علیہ السلام فرما دے نے عذابات جہنم دے ملاحظہ کر رہے ہیں طرح طرح دے عذابات ہو رہے ہیں کیونکہ اللہ دا قرآن ان بطش ربک لشدید اللہ دا قرآن فرماندا ہے رب دی پکڑ بڑی تکڑی ہے اللہ دا عذاب شدید ہے اللہ دے عذاب تو ڈر جاؤ جدو اللہ پکڑن دے آوے فرعون جیسے انو سارا بنی لین دیندا نمرود جیسے انو اللہ کریم کما کے رکھ دیندا ہے اللہ اللہ قربان جاواں حبیب خدا امام الانبیاء مازاغ دے کاجل والے نبی فرما دے نے میں جناب معراج دی رات میں کی تکیا جہنم دے وچ میری نگاہ پہنچی ہے میں ویکھیا جہنم دے وچ ایک جماعت اے انج دے لوگ بھی میں تکے نے جنہاں نو فرشتیاں نے لٹایا ہویا وے لٹا کے انہاں دے سراں تے پتھر دے بنے ہتھوڑے چلان دے پے نے پتھر بڑے بڑے انہاں دے سراں تے مارے جا رہے نے امام الانبیاء علیہ السلام فرما دے نے انہاں دے سر پھٹ جاندے نے پیپ تے ریشہ وچوں جاری ہوندا ہے پیپ تے ریشہ وچوں نکلدا وے امام الانبیاء علیہ السلام فرما دے نے اللہ دی قدرت پھر وہ سر صحیح ہو جاندے نے پھر سر جڑے نے سلامت ہو سے اسے طریقے نال بن جاندے نے سلامت ہو جاندے نے سر صحیح ہو جاندے نے امام الانبیاء علیہ السلام فرما دے نے پھر پتھر ماریا جاندا ہے پھر سر ریزہ ریزہ ہو جاندے نے امام الانبیاء علیہ السلام فرما دے نے متعدد مرتبہ عمل میں تکیا میں فرمایا جبریل کون لوگ نے جاننے کون لوگ نے عرض کیتی مدینے دیا تاجدارا ودوہا دے چہرے والے سونے آئے تیرا کلمہ پڑھن والے او بد نصیب نے دکان تے بیٹھے نے مکان چ بیٹھے نے بازار چ نے یاراں بیلیاں چ بیٹھے نے مؤذن اذان پیا پڑھدا ہے اللہ اکبر حی علی الصلاۃ حی علی الفلاح آوازاں مؤذن دیندا پیا وے پر اے بندہ ٹس تو مس نہیں ہویا اپنی جگہ تے بیٹھا رہیا وے نماز نہیں پڑھی امام الانبیاء دی بارگاہ جبریل عرض کر دینے سونیا جنہ دے سراں تے پتھر مار کے ریزہ ریزہ سر کیتا جاندا ہے سر پھٹ جاندا ہے سر جڑا ہے او دی اندروں پیپ تے ریشہ جڑا ہے جاری ہو جاندا ہے نہر دی طرح سونیا اے تیری امت دے بد نصیب او لوگ نے جڑے نماز دی پرواہ نہیں سن کر دے کہندے سن جی ویکھی جائے گی جدو ویلا آئے گا یہ مولویاں دیاں گلاں نے چھڈو جی کو نہیں ویکھی جائے گی بھئی ادوں ویکھی جائے گی جدو تیریاں اکھاں بند ہون گیاں اپنے کپڑے بھی آپ نہیں اتار سکے گا کیا ادوں ویکھی جائے گی جدو تیرے کپڑیاں نو یہ اتارن لگن دے پر اترن گے نہیں کینچی پھڑ کے کٹیا جائے گا تیرا کرتا کینچی پھڑ کے تیرا جناب بنین نو کٹیا جائے گا تیرے بازوان نو کٹ کے اے بازوان نو جناب والا
کپڑے نو کٹ کے تیرے بازو باہر کڈے جان گے ادوں ویکھی جائے گی کیا ادوں ویکھی جائے گی جدوں اپنے سر تے پانی دا بھی جناب والا ایک پانی دا برتن بھر کے بھی نہ پا سکے ہو ادوں ویکھی جائے گی جدوں تینوں پھٹے تے لٹایا اور جناب پھٹے تے لٹا کے آخری غسل دین لگے اس ویلے تیرے کو پاسا بھی نہیں پرتیا جانا کیا ادوں ویکھی جائے گی ادوں ویکھی جائے گی جدوں تو انہاں بازاراں چ چل پھر کے آن والا ہے پر وہ ویلا آئے گا جدوں تیری چار پائی نو انج چار بندے کندھا دے کے تینوں قبر تک لے جان گے ادوں ویکھی جائے گی نہ انج نہ کر بندیاں نالوں اے منجی چنگی تے جڑی قبراں تک اوے لے جا اوے اوے بندیاں نالوں اوے منجی چنگی تے جڑی قبراں تک لے جا اوے اوے منجی نالوں ایک قبر جے چنگی تے جڑی مویاں نو گل لاوے اللہ اکبر ادوں ویکھی جائے گی جدوں اپنے آپ غسل کرن دے قابل نہ رہو تینوں کفن کوئی پہنائے گا غسل کوئی دے گا تیرا جنازہ پڑھن واسطے ساری جماعت جائے گی اگے تو ٹر کے جاندا رہو اج جا نہیں سکدا ٹر نہیں سکدا تینوں موڈیاں تے اٹھا کے اوے تینوں موڈیاں تے چک لے جاون گے تینوں موڈیاں تے چک لے جاون گے ایک سے ٹوئے وچ سٹ آون گے تیرے گھر وچ عیش مناون گے تیرے گھر وچ عیش مناون گے تو آیا آیا نہ آیا اج بندہ ایڈا دلیر بنیا خدا دی قسم آندا ہے کہ ویکھی جائے گی او ویکھ لیں گے آ جہان مٹھا اگلا کنے ڈٹھا کیا ادوں ویکھی جائے گی جدوں تیرا قبر دے وچ جناب تینوں اتاریا جا رہا وے تیرے رشتہ دار کوئی لک تو پھڑدا ہے کوئی پیراں تو پھڑدا ہے کوئی جناب سر تو پھڑدا ہے قبر وچ اتار دے پے نے ادوں ویکھی جائے گی سارے آکھن گے بھئی اے دا چہرہ کعبے ال کر دیو ادوں ویکھی جائے گی کہ جدوں انج سر بھی تیرا نہ گھمن دے قابل رہا تیرے وچ اتنی سکت نہیں رہنی کہ تو اپنا سر انج پھیر کے کعبے وال ویکھ لویں کیڑی آکر تے مغروری چ پھردا ہے بندہ میرے جا چودھری کونی چیما کونی چٹھا کونی نہ ساریاں وڈیائیاں اس مالک واسطے اس رب دی ذات اور اس محبوب خدا امام الانبیاء رب دی عطا نال ساریاں وڈیائیاں میرے نبی مصطفیٰ جان رحمت واسطے تو عزیزان گرامی میرے مصطفیٰ جان رحمت نے فرمایا پھر سر پھٹتے نے صحیح ہو جاندے نے پھٹتے نے صحیح ہو جاندے نے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ جبریل عرض کردے نے سونے وہ بد نصیب لوگ نے جڑے نماز نہیں سن پڑھ دے جڑے بولو ذرا جڑے معراج دی رات آقا علیہ الصلوۃ والسلام نے منظر تک کے اپنی امت نو خبردار کیتا ہے لوگو یاد رکھو جدے سینے تے رب نے قرآن نازل کیتا ہے جڑا رب دا یار تے ختم نبوت دا تاجدار بن کے آیا ہے نا اس حبیب نے منظر ویکھ کے تانوں دسیا وے میرے امتیو جے چاہندے ہو جہنم دے عذاب تو بچنا تے پھر نماز دی پابندی کرو کی کرو بولو بولو کی کرو نماز دی پابندی کرو نماز پڑھو یاد رکھو نماز پڑھ اس سے قبل کہ تیری نہ پڑھی جائے میں آخر تے عرض کراں امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں ویکھیا ایک لکڑی رستے دے اندر ایک لکڑی ہے جیڑی شے او دے کولوں لنگدی ہے جیڑا بندہ او دے کول لنگدا ہے نا نال اڑدا ہے تے پھٹ جاندا ہے
آقا علیہ السلام نے فرمایا جبریل جاننا ہے کون نے؟ اے لکڑی کیسی کی یہ معاملہ؟ آقا علیہ السلام نے فرمایا اے جڑے جبریل امین عرض کردے نے سونیا اے جڑے کولوں لنگ دے دے نال اڑ کے پھٹ جاندے نے نا، زخمی ہو جاندے نے، چر جاندے نے، سونیا اے او لوگ نے جڑے دنیا تے رہ کے راہزنی کردے سن، ڈاکو سن، لٹیرے سن، راہاں چ بہ جاندے سن تے تیری امت دے لوکاں نو لٹ لیندے سن، مار دے سن، قتل کردے سن اور انہاں لوکاں نو پریشان کردے سن۔ آقا علیہ السلام دی بارگاہ جبریل عرض کردے نے سونیا اے او ڈاکواں دا، چوراں لٹیریاں دا حشر ہو رہا ہے جڑے تیری امت دے او چور لٹیرے ڈاکو سن نا، جڑے راہزنی کردے سن، راہاں وچ لک کے بہ کے چوریاں ڈاکے مار دے سن، اے انہاں دا حشر ہو رہا ہے کہ اج اس لکڑی نال لگ کے چردے جا رہے نے، پھٹتے جا رہے نے۔ تو عزیزان گرامی خیانت کرن والا ایک بندہ سرکار فرماندے نے ایہو جی جگہ تو میری اکھ دا گزر ہویا کہ میں کی ویکھیا ایک بندہ لکڑیاں جمع کردا ہے، بہت زیادہ انہیں لکڑیاں کٹھیاں کر لیاں نے، گٹھا بنا لیا ہے۔ حبیب خدا علیہ السلام فرماندے نے چکدا ہے تو چکیا نہیں جاندا، چکدا ہے مگر بولو تے صحیح، چکدا ہے مگر جہنم دے وچ انہیں لکڑاں کٹھیاں کیتیاں نے، چکدا ہے، پنڈ بڑی وڈی ہے مگر چکی نہیں جاندی، پھر او دے اوتے لے آ کے ہور لکڑاں رکھدا پیا ہے۔ آقا علیہ السلام نے فرمایا جبریل جاننا کون نے؟ کون ہے بندہ؟ عرض کیتی سونیا اے او بندہ ہے جڑا امانتاں وچ خیانتاں کردا سی دنیا تے رہ کے، امانت دے کول رکھی سی لیکن امانت وچ خیانت کردا سی تے اس دے باوجود امانت جڑا بھی دیندا سی او دے کولوں لے کے رکھی جاندا سی۔ اج اللہ رب العالمین نے ادا اے حشر کیتا ہے۔ اللہ فرمادا ہے ان بطش ربک لشدید، اللہ دے عذاب تو ڈرو، رب دا عذاب بڑا تکڑا جے۔ کہندے نے نا اللہ دی لاٹھی بے آواز ہے، وہ لاٹھی تو مراد ہے نہیں کہ اللہ دے ہاتھ چ سوٹا ہے معاذ اللہ، نہیں بھی جڑا سر چ مارنا ہے تے دو کر دینا، نہیں، یہ لاٹھی تو مراد ہے بندہ چنگا بھلا ہے تے بندے نو ایسی مرض وچوں مالک مبتلا کر سکدا ہے کسے دی بد دعا دے نال، خسریاں دی بد دعا نال نہیں، مظلوم دی بد دعا نال، امام خطیب دی بد دعا نال، ماں باپ دی بد دعا نال، پیر استاد دی بد دعا نال۔ ایک صحابی رسول دا واقعہ ہے کہ وہ انہوں نے امام بنا